مکان تو لا مکاتی کر حکومت مصطفیٰ دیے، مکان تو لا مکاتی کر حکومت مصطفیٰ دیے، جتھوں مجرم بری ہوں دے عدالت مصطفیٰ دیے، جتھوں مجرم بری ہوں دے عدالت مصطفیٰ دیے۔ میں ایک عاشق نو جد پوچھیا جے رب آکھے تے کی منگا، میں ایک عاشق نو جد پوچھیا جے رب آکھے تے کی منگا، میں ایک عاشق نو جد پوچھیا جے رب آکھے تے کی منگا، جواب اس فرمایا زیارت مصطفیٰ دیے، جواب اس فرمایا زیارت مصطفیٰ دیے، مکان تو لا مکاتی کر حکومت مصطفیٰ دیے۔ نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے، نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے، نبی ہووے ولی ہووے عمر ہووے علی ہووے، خدا تو بعد ہر ایک نو ضرورت مصطفیٰ دیے، خدا تو بعد ہر ایک نو ضرورت مصطفیٰ دیے، مکان تو لا مکاتی کر حکومت مصطفیٰ دیے، جتھوں مجرم بری ہوں دے عدالت مصطفیٰ دیے، کوئی جے گالیاں دے وے جواب وچ مسکرا دینا، کوئی جے گالیاں دے وے جواب وچ مسکرا دینا، کوئی جے گالیاں دے وے جواب وچ مسکرا دینا، دعاواں دینیاں سب نو عیادت مصطفیٰ دیے، دعاواں دینیاں سب نو عیادت مصطفیٰ دیے، مکان تو لا مکاتی کر حکومت مصطفیٰ دیے، عداوت کملی والے دی جہنم تیک لے جاندی، عداوت کملی والے دی جہنم تیک لے جاندی، عداوت کملی والے دی جہنم تیک لے جاندی، جے تو جانا ہے جنت نو تے جنت مصطفیٰ دیے، جے تو جانا ہے جنت نو تے جنت مصطفیٰ دیے، جتھوں مجرم بری ہوں دے عدالت مصطفیٰ دیے، جے میں ناصر کول کچھ بھی نہیں، جے میں اعمال ول ویکھاں تے ناصر کول کچھ بھی نہیں، جے میں اعمال ول ویکھاں تے ناصر کول کچھ بھی نہیں،
فقط امید بخشش دیے، شفاعت مصطفیٰ دیے، فقط امید بخشش دیے، شفاعت مصطفیٰ دیے، مکان تو لا مکاتی کر حکومت مصطفیٰ دیے، جتوں مجرم بری ہوندے عدالت مصطفیٰ دیے۔